کہنے لگی نہیں علیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بچہ بھی عربی ساڑھے بھی عربی نا اما علیمہ فرمان لگی نہیں تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڑے میرے برگے نہیں میرا تو آڑیاں برگا نہیں کہنے لگی علیمہ فرق کی ہے فرمایا تو آڑے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں دا میں نو سچی دسیو میرے سیال کوٹ والے ہو او کنہ کو سونا ہوئے گا جنہوں رب کہندہ میں تک دائی تیرے والا رہنا بھائی آپ ہی بنا کے تے آپ ہی ویخدہ رہندہ فرمایا اللذی یراک حین تقوم فرمایا سونیا میری اکھ رہندی تیرے مکھتے ہوئے تو جتھے ہوئے میں تیرے والی ویخدہ رہنا یا انج کہہ لئے ساری دنیا رب وال ویکھے رب تک دائی تیرے والے ساری دنیا رب وال ویکھے رب تک دائی تیرے والے شاہ جی قبلاؤ کنہ کو سونا ہوئے گا کہ رب کہندہ میں ویخدہ ہی تیرے وال رہنا منو قسم رب محمد دی ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاس ہے تے میرے ماہی دی ظلف دا وال ایک پاس ہے ایڈا سونا بنا کے بھیجیا ایڈا ہی سونا بنا کے بھیجیا جے پنجابی جو ترجمہ کران تے ایڈا سونا بنایا حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا فرمایا ہو والذی یصفرکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین ترجمہ کر لیے ہی بندائے حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا لوگوں نے اکھر رباتے نو ویکھنا اللہ نے فرمایا لا تدرکو الابصار فرمایا میری تے صورت ہی کوئی نہیں مینوں کوئی اکھ ویکھ نہیں سکتی عرض کی دی آلہ سی تینوں ویکھنا اللہ فرمایا میں کو تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجیا فرمایا سونیا لوگاں مینوں ویکھنا ہے سونیا سامنے تینوں کر دیواں گا پھر کریں جلواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا ویکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونے مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا وچ جلوہ اپنا رکھ دیواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ کیا بات ہون بولو سبحان اللہ ایڈا ہی سونا بنا دیتا کہ بنا کے بھی آپ تے آپ ہی کہندہ میں ویخدہ ہی تیرے وال رہنا ایڈی ٹھکی ہوئی سبحان اللہ دا میں گا کر رہی ہوں اچھا بولو سبحان اللہ
میری ملت دے نوجوانوں اللہ نے بنایا تسا کوٹھی بنانی ہے نا حاجی صاحب تسی کسے کاریگر نو ملو گے تے آکھو گے یار کو بندہ دسو جڑا اچھا کاریگر کو ٹھیکیدار ہوئے لوگ آکھن گے او فلاں ٹھیکیدار بڑا اچھا ہے تسی انہوں بلا کے کہو بھائی تیرے کو کوٹھی بنوانی ہے تے نقشہ ہے پر پہلے منو کوئی اپنی کاریگری وکھا وہ ایک کوٹھی وکھا کے آکھے گا جی کوٹھی میں بنائی او مسجد میں بنائی او مینار میں بنایا تے ساری چیزاں دکھا کے نا تے آخر تے ایک کوٹھی وکھاوے گا تے کہے گا جی جڑی کوٹھی ہے نا یہ میری تخلیق دا شاہکار ہے میں بڑیاں کوٹھیاں زندگی چ بنائیاں پر انج دی میں کوئی نہیں بنائی بلا تشبیہ کہہ رہا اللہ نے آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیجے آخر تے کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا انج دا میں بھی کوئی نہیں بنایا بنائے انہیں بڑے پر انج دا نہیں بنایا ایڈا سونا بنا کے بھیجیا دکاندار کو چنگی چیز بنا لوے نا تسی کاریگر بچے بیٹھے ہوو گے تو پھر وہ چیز نو اندر نہیں رکھدا انہوں دکان دے باہر لٹکا دیتا ہے تاکہ آؤن جانا والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے اللہ نے بھی یار نو جدو بنایا نا تے بنا کے اپنی قدرت دے آئینے دے وچ آپ ہی ویکھیا تے آپ ویکھ کے تے آپ ہی ویکھی جاوے تے ویکھی پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنے مت کدھر کو شہید نہ ہو جائے سیانے کہندے نے جدہ کھائیے اودا گائیے جیڑا کمائی تے پل دا چپ روے جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ پوریاں فضاواں پورا سال سبحان اللہ لال گونج دیاں رہن فرشتے چھک چھک کے سے جگہ نو ویکھن تے آکھن وہ جگہ جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے میں رات کشمیر سا ہون گجراں والے صبح پھر سفر ہے انہاں لوگاں ویڈیو کیمرے ویکھ لو گے انہاں سارے میری تقریر اپلوڈ کرنی تانوں لوگاں ویکھ لینا کشمیریاں نے تے انہاں کہنا ساڈے کو راتی انی سبحان اللہ کروا گئے ہو تے اپنے شہر والے تواڈے کول بولدے ہی نہیں تہاڈا بھی ہونا سیالکوٹ والے ہو تہاڈا بھی بھرم رہ جائے اونچا بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دی واری آئی اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا موسیٰ فرعون دا بیڑا ہوے گا اللہ نے فرمایا میں تینوں فرعون دے بیڑے پالاں گا موسیٰ دی ماں نو خیال آیا کدھر فرعون موسیٰ نو قتل نہ کر دے وے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے رہ کے پلے گا اپنی باری آئی فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے رہے گا جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا مادام دینے نبالے کی ہویا جے پتھر پہ مار دینے فرمایا فاصبر لی حکم ربی کا فإنکا بی آیوننا اللہ نے فرمایا کملی والے صبر کری جا تو میریاں اکھیاں دے بچ وسنا ہے میریاں اکھیاں دے بچ وسنا ہے نوجوانوں سیالکوٹ والے قرب و جوار دے ہونے والے موسیٰ دیواری آئی فرمایا آنکھ یار دیواری آئی فرمایا اکھیاں موسیٰ دیواری آیا فرمایا سامنے یار دیواری فرمایا بچ وسنا ہے تو کنہ کچھ سونا ہوئے گا جنہوں کدے رب کہندا ہے میں ویکھدا ہی تیرے وال رہنا تے کدے رب کہندا ہے میریاں اکھیاں دے وچ وسنا کدے رب کہندا سونے میں تکدا ہی تیرے وال رہنا تے کدے فرماندا فإنک بأعیوننا تو میریاں اکھیاں دے وچ وسنا ہے جنہوں رب آکھے تو میریاں اکھیاں چ وسنا ہے ایڈا سونا بنا کے بھیجیا ملاد مناؤ گج بج کے اسی اس سونے دا ملاد منا بنایا رب کعبہ دی قسم ہے قرآن سارا محمد دا ملاد جے میں آسان کر کے عرض کرا محفل تے جیڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے بولو بھائی جیڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے نا پھر اسی اس نبی دا ملاد نہ منائیے آئے اسی ساریاں امتہ تو آخر میں چاہتے جنت چساں سارے تو پہلے جانا ہے ایک کرم نہیں ہے اس نبی دا ڈاکٹر صاحب
آئے اسی ساری امت تو آخر بچ تے جنت چ سارے تو پہلے جانا ہے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے اے بیلی کہندے نے کتھے لکھیا میلاد کتھے لکھیا او تے الحمدللہ دسیے تے پھر تے پورا قرآن پڑھنا پینا نا ہے نا صبح نہ کسی فروٹ والی دکان یا کسی ریڑی تے کھلو جائے منڈی تو آڈے قریب ہے فروٹ منڈی تے کسی ریڑی تے کھلو کے دیکھو بلا کو گاہ کے انج دا آندہ ہے کہ جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے اے دکان تے جڑا گلیا گلیا فروٹ ہے نا سڑیا سڑیا فروٹ او مینو دے دیو کوئی آوے گا نہیں نا یار اسی 10 درجن کیلے لے لیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے تو تے میں 10 درجن کیلیاں چے ایک گلیا کیلا قبول نہ کریے دس اس نبی دا میلاد نہ منائیے جنہیں سارے گلے سڑے چولی پا لینے ہیں آکھے گندے مندے سارے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہوں نے انج دا بنا دے مانگا نبی بھی انہاں چے شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے نبی دعاواں کرنگے اللہم جعلنی من امت محمد یا اللہ من محمد دا امتی بنا دے اور رب اس ماہی دا کنہ کو شکریہ ادا کریے جنہیں سانو گندے مدیاں نو سینے نہ لگا لیا میرا دل کردہ میں تانوں اس گالتے ایک چکر حضرت پیر باہود دربار دا نہ لگوا کے لے آواں چلو تسی نہیں بولے پھر کدے صحیح نہیں سبحان اللہ باندی نال دے نہ مشورہ کر لو جے باندی ہے تو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ ہے میں سیال کوڑ دئیاں پر چونکہ سیال کوڑ دی واری بڑی دیر بعد آدھی ہے ٹائم بہت مشکل نکل دائے تے میں جس دن سیال کوٹانا ہوئے تو پھر بیلی مچے ایک دوسرے نے فون کر دینے آج آسی صاحب سیال کوٹ آ رہے ہیں ہون میں سیال کوٹ ہی بیٹھا میں نو پتہ لگے کہ الحمدللہ میں اپنے شہرے چ بیٹھا میرا تسی نازو میں تو ہاڈا نازاں تسی میرے تے فخر کر دیو میں نو تو آڈے تے فخر ہے الحمدللہ میں نو ناز ہے کہ میں سیال کوٹ دا رہن والا علامہ محمد اقبال رحمت اللہ علیہ دا شہر تاریخی شہر اور الحمدللہ علی ذالک علم دا مرکز فن دا مرکز دولت دا مرکز حسن دا مرکز ہے سیالکوٹ میرا شہر ہے میں نو الحمدللہ جدو بھی سیالکوٹ تقریر کرنی ہوئے میرے واسطے ناز ہوں کہ میں اپنے شہر تقریر کر رہا تو تسی میں رحیم یار خان گیا تو میں انہوں نے آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندہ ہے تو آنو تے پتا تسی مار دے رہن دے لہذا روند نہ مارو تے اچھا جا بولو سبحان اللہ دیکھو ہاتھ کنے نہیں چکیا بلا نال دا بیلیوں نو سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا اونال شفاعت سر بڑی عالم چھوٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی دے جیندہ دے قصارا تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا زندہ با اسی سارے کٹھے ہو کے نا علاقے دے اکبر آباد دے تھانے دار کل ٹر جائیے تے آکھے جی اسی بڑے معزز لوگ آئے ہیں تے ساڑھے آکھے ایک قاتل ہی چھڑ دیو چھوڑے گا اینو بٹھا دیو جی بچے نے بیٹا بیٹھ جو بیٹھ جا بیٹا بھائی گزارش ہے بے کہ توجہ میرے بار رکھو میرے تو توڑے سیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش
مصور پاکستان علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ نے فرمایا خاموش اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ کوشش کریا کرو کہ محفل ادب نہ سنا کرو، تماشے کھلو کے ویکھی دینا، میلاد بیٹھ کے سنی دینا ہے، میلاد بیٹھ کے ادب نہ سنی دینا۔ اے بچن چپ کراؤ جی، اے بچن چپ کراؤ، اوہ بیٹے چھوٹے بیٹے چپ کر جاؤ، دیاڑی تو تسا لالو لئیے، جا کے گن گن لو ہیں ماشاءاللہ، کوئی صاحب کتاب کر لو جا کے بعد۔ اچھا تسی سبحان اللہ فرما مطن مڑ واپس لے چلا۔ میں عرض کر رہا سا کہ اسی سارے تھانے دار کل ٹر جائیے تے آکھئے کہ اسی آئیں ساڑھے آکھے ایک قاتل، ایک چور، ایک ڈاکو چھوڑ دیو، چھوڑے گا ہرگز نہیں نا۔ وہ یار اسی سارے کٹھے ہو کہ تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے، پھر او دا میلاد نہ منائیے جن رب تو سارے گناہگار چھوڑا لے رہے ہیں، سارے ہی چھوڑا لے، سارے ہی نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو۔ پرید دی گل سناواں، جدو قیامت نو میرے نبی سجدے چ سر رکھ کے رونا نہ تے اللہ نے فرمانا ارفع راسک، سر چکو، وشفاعت شفا جویں آکھو گے اویں کر لواں گے۔ تے میرے نبی اشارہ کر کے کہنا او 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 میرے گناہگار دوزخ چ پہ سڑ دے۔ اللہ فرمانا سونے جڑے تیرے نے نا تو جا کے انہاں نوں باہر لے آ۔ نبی پاک دوزخ دے کنارے تے آ کے نا اے انج کر کے اشارہ کر کے نا حضور نے انج اشارہ کرنا ہے، انج نہیں یہ تو میرا ہے نا، وہ نبی پاک دا میں بلا تمثیل کہہ رہا۔ حضور نے انج اشارہ کر کے کہنا ہے تو اکبر آباد وہ جڑی محفل ہوئی سی اوتھے آیا سا، انہیں کہنا جی جی یا رسول اللہ، میں نعرے بھی لگائے سبحان اللہ بھی آکھا۔ حضور نے فرمانا چل جنت سے۔ انہوں پوچھنا بھائی تو 12 ربیع الاول شریف نو جلوس چ گیا سا، انہیں کہنا جی یا رسول اللہ میں سفید کپڑے پا کے ٹوپی پہن کے سونیا بیج لگا کے سینے تے میلاد شریف دا، سونیا میں جلوس چ گیا شرکت کی تھی، بڑے خوشیاں منائیاں سونیا تیرے میلاد۔ حضور نے فرمانا چل جنت وچ۔ تو میلاد شریف مناندا سا، تو 11ویں مناندا سا، تو درود شریف پڑھدا سا، انہیں کہنا جی سونیا امی نے بچپن تو درود شریف سکھایا میں پڑھدا رہا۔ سرکار اشارہ کر کے فرمانا چل جنت وچ، چل جنت وچ، چل جنت وچ۔ انج کما کہ فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی، تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی۔ جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی۔ میرے نبی نے اشارہ کرنا ہے کہ دوزخ جو گناہگاراں نکل کے جنت وال ٹر پینا ہے۔ اعلیٰ حضرت فرماتے نے راج نیک کھلوتے ہونگے جنہ کدے گناہ کیتا ہی نہیں، انہاں نیکاں نے ویکھنا کملی والا جو گناہگاراں نال اتنا پیار کری جاندا ہے تے نیکاں نے گناہگاراں نو پکڑ پکڑ کے کہنا ہے یار 2-4 گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے۔ اتھے نیکاں نے گناہگاراں کولو گناہ ادھارے مانگنے نے، تے کہنا کہ 2-4 گناہ ادھارے دے دیو، ماں بھی محمد دی شفاعت لینی ہے۔ ساڑھے دروازے تے باہر جاؤ گے نا لکھیا ہوئے گا چیمہ ہاؤس، چٹھا ہاؤس، جٹ ہاؤس، پٹ ہاؤس، گجر ہاؤس، چودری ہاؤس لکھیا ہوندہ نا۔ پر میرے نبی دے بوئے تے پتہ کی لکھیا ہے؟ جنہ ویکھے انہوں نے پوچھو، جنہ نہیں ویکھے اللہ ساڑھے سارے دے نصیبہ چ بار بار کرے۔ باب السلام جدو نبی پاک دی بارگاہ چ سلام عرض کرنے واسطے جائیے نا، او جتھے ریاض الجنہ دا دروازہ آندا ہے نا، اوتھے سونے دے نال موٹے لفظاں چ میرے نبی دی ایک حدیث پاک لکھی ہے۔ نبی پاک دے دروازے تے لکھیا ہے شفاعتی لأہل الکبائر من امتی۔ ساڑھے دروازے تے چیمہ چٹھا جٹ پٹ ہاؤس لکھیا ہوندہ ہے، نبی دے دروازے تے لکھیا ہے میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہگاراں واسطے وے۔ انج کریا کرو جدو رات نو لیٹیا کرو نا، رات نو ساؤں لگیا مدینے وال منہ کر کے آکھیا کرو سونیا تیری شفاعت وڈے گناہگاراں واسطے وے تے میرے نالو وڈا گناہگار ہی کوئی نہیں۔ جدو قیامت نو غلاماں نو بخشوائیں سونیا ایک اشارہ میرے وال بھی کر دے میں، ماہیا ایک اشارہ میرے وال بھی کر دے میں۔ اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے، کیوں نہ نبی دا میلاد منائیے۔ میں دینا جے پڑھیا کرنا رحمتاں پرتون والا آ گیا، اے رحمتاں پرتون والا۔ انج نہیں بھائی ہاتھ چکے نبی دے میلادی بن کے سارے مل کے پڑھو، اسٹیج والے تسی بھی ہاتھ کھڑے کر کے میلادی بن جاؤ، مل کے سارے پڑھیے رحمتاں پرتون والا
گیا رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا تے سب نو سینے لون والا یا اللہ جڑا اچھا بولے ہاتھ چکے بولے اج راتی خواب وچ کملی والے آن صبح جدھر جاوے اے پڑھدا جاوے رحمتاں برتون والا ہن میں تہاڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا رحمتاں انج نہیں گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی نبی پاک دا ملاسی میں سرکار دیاں ناتاں پڑھدا رہا رحمتاں برتون والا تھوڑا ہور چا بولے آجے رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون آ گیا آ گیا آ گیا سب نو سینے لون والا پھر پڑھیا جے سب نو سینے لون والا اللہ نے رجاء فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ رحمتاں برتون والا جنہوں لگدا نا کہ منوں حضور دی رحمت جو حصہ پہ ملدا او بندہ ہاتھ کھڑے کرے تسی بھی بیٹا ہاتھ کھڑے کرو سارے بھائی سارے ہاتھ کھڑے کرو ان سارے لہرا کے جھنڈے بنا کے کبو رحمتاں برتون والا حاجی صاحب دیکھو پوچھے راتی انہیں انتظام کیوں کرائے انہیں لٹی کیوں کرائی انہیں لوگ کیوں بنائے لنگر کیوں بلایا اے پیرانوں کیوں بلایا علماء کیوں بلائے کوئی جواب نہیں دینا بس کہنا رحمتاں برتون والا اے رحمتاں برتون والا آ گیا سب نو سینے لون والا آ گیا بھائی سب نو سینے لون والا آ گیا لقد جاءکم رسول رحمتاں برتون والا آ گیا قد جاءکم من اللہ نور رحمتاں برتون والا آ گیا قد جاءکم برہان من ربکم رحمتاں برتون والا آ گیا لیکون للعالمین نذیرا رحمتاں برتون والا آ گیا بھائی رحمتاں برتون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا سارے بولو ہن میں تانوں اس ویڑے لے جاواں جس ویڑے دے وچ حضور آئے تے رب نے اس دن تے سلامیاں کیتیاں
12 ربیع الاول دی رات اس سوموار دا دہاڑا ہے سیدہ آمینہ فرماندیاں رات پہ جاوے تے دن پہ آوے اچھا اللہ چاہتا شاہ جی حضور کی بلا تے اللہ چاہتا رات دے اندھیرے چ ماہی نو بھیج لیندا چاہتا تے اپنے محبوب نو دن دے اجالے چ بھیج لیندا پر اللہ فرما سونیا تینوں اودوں نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے تو آمیں تے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سننے میلاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے میلاد دا جلوس کڈن میلاد والا دن تے رات ہو جائے او دو ویلیاں دا ملاپ ہویا نا جدو سارے نقیب صاحب فرما رہے سن جنہوں کہندے نے نور پیر دا ویلا ایک کوئی نوجوان فجری ویلے ستا ہوئے نا تے مائیاں وڈیریاں پنڈ دیاں پتہ کی کہندیاں وے اٹھ نور پیر دا ویلا ہو گئے واہ تیرے ہوں تو صدقے جاواں جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتا ہے اس دن تو ویلا ہی نور پیر والا ہو گیا جدو کملی والے آئے نبی کریم علیہ السلام دی امی جان فرما دیا کہ اس رات میں گھر وچ کلی ساں کیونکہ حضور دے دادا جی اپنے پتران نو نال لے کے دیوار کعبہ شکستہ ہو گئی تھی دیوار کعبہ دی تعمیر کر رہے اور کعبہ کیڑا دور ہے اے کعبہ تے او حضور دا گھر سامنے اج بھی جا کے دیکھو ایک کعبے دا گبان سی نا نبی کریم دی امی جان فرما دیا کہ میں نو انج لگا جی میں پتر دے آمن دا ویلا ہو گئے تھے آپ فرما دیا میں رون لگ پئی آپ رو لگ پیا فرما دیا یا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتاں میرے کمرے چھے آ گئیاں فرما دیا میں پوچھنیاں نہیں کون ہو ساریاں تو وڈیری کہن لگی آمین روینا میں آدم دی بی بی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں او بولے سبحان اللہ جنہوں اپنی امین الپیار ہے سانو سیدہ آمینہ فرما دیا پھر عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور او دے چہرے تے نور نہیں آ سکتا جڑا میرے نبی نو نور نہ منے نبی پاک دی امی فرما دیا پھر میں نور نو جنم دیتا اچھا جنہیں بھیجا وہ کہندہ قد جاکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور تے جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری پتہ لگیا موقع دے سارے گواہ کہندے نے نور نور سیدہ آمینہ فرما دیا پھر نور چمکیا میرے بچو پڑھا اچھا کدہ دل کردہ میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ کھڑے کرو میں بیکھنا پہلا کننے نہیں کھڑے کیتے ایتھے ہی ہاتھ رکھے ہو ایتھے ہی ہاتھ رکھے آجے بات اچھا ہون رال کے نات پڑھ لیے نبی پاک دی نیچے کر لو ہاتھ نیچے کر لو ہو سکتا کسی بچے نو خیال آوے آسی صاحب بار بار کہندے نے ہاتھ کھڑے کر لو ہو رہے کیوں کھڑے کرائی جاندے نے میں نو نا ایک مائی بڑیری یاد آگئی ہے او مصر دی منڈی لگی سی تے مائی وڈیری منڈیاں نو پہ آکھے وے ہٹو وے بچو وے رستہ بناؤ ایک منڈیا پوچھیا اماں کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھے ویکھدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں تے منڈا بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری انہیں آکھے اماں اتھے خزانے تول دیتے گئے پر یوسف دا پلہ بھاری ہے تو کہا دے تو خریدے گی کہنے لگی میں اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہوں تے منڈا کہنے لگا ماں تیری ساری دولت ہے کنی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری لے آئی ہوں انہیں آکھیا اماں
ਇੱਥੇ ਤੇ ਯੂਸਫ ਖਜ਼ਾਨਿਆਂ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲਦਾ, ਤੇਰੀਆਂ 12 ਸਿਰ ਸੂਤਰ ਦੀਆਂ ਅੱਟੀਆਂ ਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਦਾ ਈ? ਯੂਸਫ ਕੋ ਅੱਟੀਆਂ ਤੇ ਮਿਲਦਾ ਹੈ। ਤੇ ਮਾਈ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਯੂਸਫ ਤੇ ਅੱਟੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਮਿਲਦਾ, ਪਰ ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਆਈ ਹਾਂ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਯੂਸਫ ਦੇ ਖਰੀਦਾਰਾਂ ਦੀ ਲਿਸਟ ਬਣੇਗੀ ਨਾ, ਜਿੱਥੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਨਾਮ ਆਵੇਗਾ ਵਿੱਚ ਅੱਟੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਨਾਮ ਵੀ ਆਵੇਗਾ। میں اس تو ہاتھ کھڑے کرائے سن، آؤ رل کے نبی پاک دی نعت پڑھیے جدو حضور دے نعت خانہ دی لسٹ بنے گی اور اتے جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا ویچے ساڑھا کدرے اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا۔ ہون کرو ہاتھ کھڑے جنہیں نام لکھوانا نعت خانہ چاپنا او بندہ ہوئے ان سارے مل کے پڑھیے دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا، ان جدے جدے اندر سویرا بولے آ گیا سونا سویرا، یا اللہ جڑا یوچا بولے انہوں خواب چے کملی والے ملن، صبح خیال کردی گلیاں جب پھرے تھے آکھے آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھیا آ گیا سونا سویرا ہو گیا۔ نبی پاک دی پھپو حضرت صفیہ فرما دیاں نے اس ویلے کمرے چ میں آئی، فرما دیاں میں بیکھیا دیوہ پیا بلد ہے، دیوے دلو نظر نہ آوے، جدر ویکھنیاں آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا، پیا آ گیا سونا سویرا۔ نبی پاک دی امی فرما دیاں نے بیٹھی میں مکہ دے اندر منو محمد نور جے ملک شام دے محل نظری آ رہے، جانبار ایک دوسرے نو مبارکہ دیں دینے کہندے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا، یخرجہم من الظلمات الی النور، آ گیا سونا سویرا، وسراج منیرا، آ گیا سونا سویرا ہو گیا۔ جدے کو لایا ہو بولے سبحان اللہ۔ اچھا میرے کہنتے نا مہربانی فرما ایک باری آنکھ بند کر کے نا اپنی اکھیاں بند کر کے اپنے اندر جھاتی مارو، جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو آ جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے، آ جڑا ساڈے اندر ایمان دا نور تے چانن تے سویرا ہے نا اے حضور دا ہی ہے نا بھائی، حضور تے ایمان لے آئے تھے ساڑھے تے چانن آیا نا، پتہ لگ گیا آ گیا سونا سویرا ہو گیا، حضور آئے تھے سویرے ہوئے، لوگ تے اپنی دھیاں نو زندہ ہی دفن کر دیتے سن، حضور آئے تے حضور دے آوان تو پہلے بچی پیدا ہو دی ہے تے کوئی اٹھ کے کہندا اے منو دے دیو نو میں ماراں گا، کوئی کہندا منو دے دیو میں ماراں گا، کوئی کہندا منو دے دیو نو میں دفن کراں گا تے میں ماراں گا، پر تیرے آن تو صدقے جاواں حضور آئے تے کوئی کہندا سی منو دے دیو نو میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، تیرے آن تو صدقے آ گیا سونا سویرا ہو گیا۔ تاریخ عرب پڑھ کے دیکھو نبی پاک دے آمد تو پہلے ایک باپ دیاں 2 یا 4 بیویاں ہوندیاں نا تے جڑی باپ فوت ہو جاندا تے وڈا پتر اپنی ماں نال شادی کر لیندا سی، یعنی ماں دی قدر ہی کوئی نہیں، بیوی نو پوچھدا ہی کوئی نہیں، بہناں دی عزت ہی کوئی نہیں تے دیاں نو تے زندہ ہی دفن کر دیندے، کسے دے کوئی حقوق نہیں، کوئی باضابطہ حکومت نہیں، کوئی قانون نہیں، کوئی ضابطہ نہیں۔ حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئی، باپ جنت دا دروازہ بن گیا، دھیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گیاں تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی۔ حضور آئے تے چانن ہوئے سارے۔ اور آخر تے میں تو انہوں اما حلیمہ دی ایک گل سناواں،
تھوڑا ہور ہولا بولو کدھر نظر ہی نہ لگ جائے. رات دے 2:15 بجے بندہ سبحان اللہ کہن جو کا رہندا ہی نہیں. 2:15 بجے بندہ تقریر کرن جو کا بھی نہیں رہندا. میرا حوصلہ بداؤ میں تو انہوں ہولے ہولے اماں حلیمہ دے ویڑے چھاڑا ہوں. میں الحمدللہ ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا. میں تحدیث نعمت دے طور تے ہمیشہ داسنا اتھے جا کے میں بچے جڑے میرے نال جاندے نے پھر میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے. وہ اماں حلیمہ دے 3 کمرے. پہلا کمرہ اماں حلیمہ دے تے آپ دے شوہر حضرت حارث دا کمرہ. دوسرا نبی پاک دا کمرہ. تیسرا اماں حلیمہ دے بچیاں دا حضرت شیمہ حضرت انیسہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہم. اماں حلیمہ دے بچیاں دا کمرہ. نالی اکوائیں قریبی اکوائیں جتھوں نبی پاک بکریاں نو پانی پلان دے سن. قریبی پتھر موجود ہے جدے تے حضور دا سینہ فرشتیاں نے چاک کر کے نور بھریا. اس ساریاں نشانیاں آج بھی موجود ہیں. اماں حلیمہ کیویں آئی کیویں گئی کون سی تعارف پیش کرنا تے بڑا وقت درکار ہے. بس اماں حلیمہ آئی نا جب حضور نو لے کے ٹوری نا تو انہوں پتہ نا اماں حلیمہ دی ڈاچی اونٹنی جی دی لات ٹوٹی سی ٹوریا نہیں سی جاندہ. اماں حلیمہ فرما دیا میں نبی پاک نو لے کے تے اونٹنی تے پیچھے بیٹھ گئی تے میرا خامد حارث اگے بیٹھ گیا. اونٹنی نو اٹھان دینے اٹھ دی نہیں. اتر کے مارن لگے تے نبی کریم علیہ السلام دے دادا جی دور پہ بیخ دے سن بیخ کے فرمان لگے نا حارث نہ ماری انہوں نہ ماری. کہنے لگے حضور اونٹنی اٹھ دی نہیں. نبی پاک دے دادا جی فرمان لگے میں تینوں کلیہ داسنا اٹھ جاوے گی. تے حضرت حارث کہندے نے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے. تے حضور دے دادا جی فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے. آ کے کہنے لگے حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ. اے آ جائے تے کسے نبی نو بھی اگے ہومن دی جرت نہیں ہونی. انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چٹ کے کھڑی ہو جائے گی. اماں حلیمہ فرما دیا میں نبی پاک نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے. آپ فرما دیا ہن مینوں خیال آوے کہ او جڑیاں میریاں محلے دیاں 9 دائیاں آئیاں سن بچے لیون واسطے. اج 3 دن گزرے او تے مکے تو ٹر گئیاں تے حلیمہ کلیاں جانا پینا ہے تے سفر بڑا دراڈا ہے. آپ فرما دیا میں سوچیا نا تے نبی پاک نے اچانک میری گود جو اپنے ید اللہ دے گورے گورے ہاتھ نکالے تے اس طرح کر کے ڈاچی دیاں مہاراں پکڑ لیاں. اماں کہندی مینوں خیال آیا بے سونے تے غریبنی نے وٹ وٹ کے رسیاں دیا واگاں بنائیاں تیرے ید اللہ دے ہاتھ نبوت والے نازک کہ تیرے تکلیف ہی نہ ہوئے. آپ فرما دیا میں اس طرح کر کے نبی پاک دا ہاتھ چھڑا کے گودی چ کر لیا. نبی پاک میرے والے ویکھیا. آپ فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا. میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پکڑ لیاں. آپ فرما دیا میں پھر چھوڑائے سونے پھر ویکھیا. میں پھر چھوڑے سونے پھر واگاں پھڑیاں. میں تیسری باری چھڑاواں لگی تو سونے ویکھیا تے میں سمجھ گئی. اماں حلیمہ فرما دیا سونے نے پھڑے ہاتھ تے میں سمجھ گئی کہ کملی والا پہ آیا خدای اماں جے واگاں تو پھڑیاں پیچھے رہ جائے گی. واگاں میں نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پوچھا ماں محمد کون آکھے. یا رسول اللہ سبحان اللہ. مینوں تے توانوں میرے نبی نے دسیا کہ میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگاں پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا. او میرے غلاموں آجو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجو پر اپنی زندگی دی تے حیاتی دی مہار محمد نو پھڑا دیو. یہ سارے تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی دا کی فائدہ ہوگا. بس اپنی اپنی حیاتی دی مہار مصطفیٰ دے ہتھاں وچ پھڑا دیو حضور دے ہو جاؤ. تو ہانو کہنا نہ پوے میں نبی دا عاشق تے دیوانہ نہیں. تینوں ویکھ کے آکھن لوگ آ نبی دا دیوانہ ہے. تیری ہر ادا چ نبی دی خوشبو آوے. ایس میلاد تو لے کے اگلے میلاد تک اج میلاد شریف دی محفل چ بیٹھ کے عہد کر کے جاؤ اپنے رب دے نال کہ یا اللہ میں پکا میلادی بناں گا. ایس میلاد تو لے کے اگلے میلاد آمد تک میں ایک نماز بھی نہیں چھوڑاں گا. یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے.
یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا آ جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنے تے اپنے ماں پیاں دے آج صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے ماشاءاللہ ماشاءاللہ بالا دی ماں نو جی کہنا چاہیے ہے پر اپنی امی نو جی کہنا چاہیے ہے امی نو بھی جی آکھیا کرو تے ابو نو بھی جی کہہ کے بلایا کرو میں لڑائی بالکل نہیں کرانی کہ بالا دی ماں نو جی نہ آکھو وہ بھی کہہ سکتے ہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو اچھا بولو سبحان اللہ اما علیمہ فرما دیا سونے نے موارا پھڑیاں تے ڈاچی دوڑ دی ہے او دائیاں جڑیاں دل دل گدرے مدینہ چٹوریاں مکھے چٹوریاں نے اما علیمہ دی ڈاچیوں نہ کھلوں چھان کر کے گزر گئی ایک دائی دوسری نو ہاتھ لگا کے کہن لگی نیا حلیمہ گئی ہے انہیں اگے علیمہ کی تھو دی ڈاچی دی لات ٹوٹ گئی اوتے کدھر مکے پھر دی آوے گی ایک بول کے کہن لگی نہیں پیچھو دے علیمہ ہی لگ دی ہے ایک آباں دے کے کہن لگی نہیں علیمہ نکل سنی جاؤ اج حلیمہ کی دیاں سن دیا حلیمہ دیاں دامائیں وکھریاں ایک آباں دے کے کہن لگی نہیں علیمہ اگے تو بلا دی سائیں اسی نہیں سا بول دیاں اجی اسی بلا نہیں تو نہیں بول دی نہیں لگتا مکے جو سواری بدلائی اما علیمہ مڑ کے فرمان لگیاں سہیلیوں سواری پہ اوہی پرانی ہے مکے جو سوار بدل کے لے آئی ڈاچی دے سواری بدل گئے نے شاہ جی قبلہ میں رنگ پیش کرن لگا اپنی محبتہ کرام بھائی جے سبحان اللہ اما علیمہ دی ڈاچی ٹور دی جا رہی ٹور دی نہیں بلکہ دوڑ دی جا رہی انج کماتے جہاز ہی بن گئی اوہ جہاز نہیں جہاز بن گئی نالے ڈاچی دوڑ دیئے نالے کر دیئے وابانی حلیمہ تیرے وابانی حلیمہ تیرے آج کرم کمایا جانا ہے بانی حلیمہ تیرے آج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا شام نہ پئی تے حلیمہ گھر پہنچ گئی ککھاں دی کلی تے نظر پئی نہ تے اما حلیمہ ڈاچی روک لئی حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ کلی نو ویکھے تے روے اتھرو حضور دے چہرے تے ڈگے نبی پاک نے اکھ کھول کے ویکھ کے نہ تے اکھاں چی پوچھیا اکھاں چی پوچھیا اکھاں چی پوچھیا الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے میرے آقا اکھاں چی پوچھے اما روئی کیوں تے اما حلیمہ کہن دیو ماڑی جو ہوئی تے آکھا پھر رو نہ میں آیا ہی ماڑی آلائی آکھا وے سونیاں خدا دے عرشان دے پرونیاں میری ککھاں دی کلی تو عرشان دا پرونا میں تینوں کتھے بٹھاواں آکھا اما میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دے نو تو ایک باری کلی لے کے جاوے کی پھر خدا دے عرشا دے فرشتے تیری کلی دا طواف کرنا آون گے اما حلیمہ کلی لے گئی تے ساری رات لوریاں دیندی رہی اوے بھائی ماڑے دے کار تگڑا آجے تے چاہ تے چڑھ دے نے
आला हज़रत वालिद फरमाते ने मौलाना नकी अली रहमतुल्लाह कि अम्मा हलीमा दी जिहड़ी गवांढण सी ना वो अम्मा हलीमा दी सकी भैन सी उन्हां दा नाम सी हज़रत खौला सादिया। एक दिन खौला सादिया अम्मा हलीमा सादिया को लाई ते कहन लगी नहीं हलीमा तू बड़ी अमीर हो गई है। अम्मा हलीमा फरमादियां किवें ते कहन लगी तेरे कोल ते पैसे नहीं सन हुंदे कि रात नूं दीवे च तेल पा के बाल लवें, तेल मेरे कोल उधारा मंगदी सैं ते अज जिस दिन दा मक्खियों आई है सारी रात ही दीवा बाली रखनी है। अम्मा हलीमा हजूर दे चेहरे तो कपड़ा चाह के फरमादियां खौला जदों दा मुहम्मद आया मैं ते दीवा ही बालना छड़ देता है। इता सिराज मुनीरा दे चेहरे दा नूर है। अम्मा हलीमा कुल 7 बकरियां सन। किनियां 7 बकरियां सन, दुध एक नहीं सी देंदी। हजूर आए ते 700 बकरियां हो गईयां। अगे एक दुध नहीं देंदी, हुण एक ही इन्हां दे देंदी है कि बर्तन मुक जांदे ने, बकरी चो दुध ही खत्म नहीं होता। इमाम इब्ने हिशाम ने लिखिया आउन गवांढ दियां औरतां अपने बच्चों नूं मार मार के कहंदियां वे बकरियां ओथे चारिया करो जिथे हलीमा दियां चरदियां ने, ते बच्चे रो रो के कहंदे ने ओथे ही चारने आ। फर्क इन्हां तेरियां बकरियां मैं चारना, हलीमा दियां बकरियां मुहम्मद चारदा है। तेरे आमन तो सदके इन्नी अमीर हो गई, इन्नी अमीर, इन्नी अमीर। दरवाजा खड़किया, अम्मा हलीमा फरमादियां कौन? ते बारू आवाज़ कबीलियां दे सरदार आया, चौधरी आया, नंबरदार इलाके दे आया ते मशवरा करके आया। अम्मा हलीमा फरमादियां किधर आयो? ते नाले दिल च फरमादियां जदों गरीब सां ते अपने मिलन नहीं सन आउंदे, हुण तगड़ी होईयां ते वेखो चौधरी ते कबीलियां दे सरदार मिलन आउंदे ने हैं। अम्मा हलीमा फरमादियां किधर आयो? ते कहन लगे हलीमा मशवरा करके आया तेनू कबीले दा सरदार ना बना दईए, तेनू कबीले दा सरदार ही बना दईए। साईं सरदार कहंदे सारे जग चू हलीमा गरीब नहीं सी, कमली वाले नू लेके अमीर हो गई। रब फजल कीता ओदे भाग जागे, सारे जग दियां दाइयां दी पीर हो गई। सारे जग दियां दाइयां दी पीर हो गई। फरमादियां एक दिन मैं गोद च लैके सोने नू बैठी ते आ फरमादियां चन्न पिया चमके, 14वीं दा चन्न। हुण हलीमा एक बारी चन्न वल वेखे ते एक बारी चन्न वल वेखे ते अम्मा हलीमा अपने दिन च आखे ओ सोना है कि आ सोना है, ओ सोना है कि आ सोना है। ते तुसी सुभान अल्लाह घर जाके बोलियो। हुण मैं केड़ा रंग देवां? चुकिया हलीमा जदों शाह अबरार नू बई चुकिया हलीमा जदों शाह अबरार नू ओ कदे वेखे चन्न वल्ले, कदे वेखे सरकार नू। डॉक्टर साहब जदों 700 बकरियां चर के आईयां ना ते जेड़ी बकरी गुजरे हजूर नू सजदा करे ते वाड़े च, जेड़ी आवे सजदा करे ते वाड़े च, जेड़ी गुजरे सजदा करे वाड़े च। एक बकरी ऐसी सी वो बड़ी ना सोहनी जी। एक दिन अम्मा हलीमा फरमा वाइट कलर दी ना सफेद कलर दी, उहदे च एक वाल भी काला नहीं, सारी सफेद बड़ी सोहनी जी नाजुक जी बकरी। ते अम्मा हलीमा फरमादियां शीमा जी अम्मी, अब्दुल्ला जी अम्मी, अनीसा जी अम्मी। फरमाया ओ जड़ी बकरी है ना ये मेरे मुहम्मद दी बकरी है। जिवें असीं घर च कोई जानवर रखिया होवे ते कह देने फलाने दा फलाना फलाना। अम्मा हलीमा फरमादियां बकरी मैं हजूर दे नामे ला देती, ये हजूर दी है, एदा दुध मेरा पुत्र मुहम्मद ही पिया करेगा। अम्मा हलीमा फरमादियां जिस दिन बकरी लाई ना हजूर दे नामे ओदे ते नखरे वेखण वाले, उन्हें हर वेले खुश रहना मैं हजूर दियां, मैं हजूर दियां है। वो जड़ा हो ही हजूर दा जावे उन्हें हर वेले। अम्मा आयशा भी फरमादियां साडे घर एक बकरी सी, फरमादियां जदों हजूर ने अंदर आना उन्हें ओ नुकरे ला के बह जाना, जदों हजूर ने जाना उन्हें कदे उधर छलांगा मार, कदे उधर छलांगा मार।
شارحین فرماندے نے کہ ادب تے کردی سی پر اصل گل اے سی جدو حضور آ جاندے سن نا گھر انہوں اطمینان ہو جاندا سی او اتھے بیٹھ کے حضور ول ویکھدی رہندی سی تے جدو حضور باہر ٹر جاندے سن کدے ادھر حضور نو ڈھونڈدی پھردی کدے ادھر حضور نو ڈھونڈدی پھردی سی جانور اینا پیا او بکری آئی نا او شام نو چر کے جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے باڑے سجدہ کرے باڑے سجدہ کرے باڑے او بکری آئی تے انہوں مانسی میں سونے دیاں او سجدہ کر کے نا قدم چومن لگی تے اما حلیمہ فرما دیا میں خوف آیا اے جانور میرے پتر نو کدھر نقصان ہی نہ دے وے اما فرما دیا میں بکری نو اے اس طرح کر کے دھکا ماریا نا تے بکری ڈگ پئی تے اٹھ کے ٹر پئی واڑے وال تے نالے ٹری جاوے تے نالے آکھے اے تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے حلیمہ تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے آپ فرما دے کہ دن پنگوڑا میں دیوار دے نال لگایا تے اچانک میں کام کر دی تے میں ویکھا جی میں دیوار پنگوڑے تے ڈگن لگی دیوار اس طرح کر کے جھوک رہی آپ فرما دیا میرا تے کلیجہ کام گیا میں توڑ کے جا کے پنگوڑا کھچ کے ادھر کیتا نا تے آپ فرما دیا پنگوڑا ادھر کیتا تے دیوار سدھی ہو گئی تے دیوار دے وچوں آواز آئی میں کوئی ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا او جڑیاں نو دائیاں اما حلیمہ نال مکے تو بچے لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا کے کہنے لگیاں او ایک کوئی پورے علاقے وچ اے جڑے بچے اسی لے کے آئیے پیشاب کر دے نے کپڑے پوتھڑے بستر خراب ہوندے اسی کٹھیاں ہو کے کنویں تے جانیاں تے نالے کپڑے دھو لینیاں تے نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک کہن لگی نہیں علیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بچہ بھی عربی ساڈے بھی عربی نے اما علیمہ فرمان لگی نے تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈیاں ورگا نہیں کہن لگی علیمہ فرق کی ہے فرمایا تو آڈے پاک کپڑے پلید کر دیں دے نے میرا محمد پلیتہ نوی پاک کر دیں دا